الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا راحة العاشقين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. معزز مسلمان بھائیو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. حمد و درود تو بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سن سب نو اس دوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. دوستو، سالانہ اسال ثواب دی مبارک محفل پاک بھائی محمد نواز عرف ملک مٹھو صاحب نے اپنے والدین اور اپنے بھائی برادر اکبر بھائی محمد ناصر صاحب مرحوم مغفور دے اسال ثواب سے اس مبارک محفل دا اہتمام فرمایا ہے. دعا ہے صدقہ حسنین کریمین رضی اللہ تعالی عنہم دا، صدقہ شہداء کربلا دا، صدقہ شہداء اسلام دا، سونا رب ساڑھے بھائی دے والدین دی بخشش فرمائے، انہاں دی قبرانو روشن فرمائے، صغیرہ کبیرہ گناہوانو معاف فرما کے اللہ سونا انہاں دے بھائی دی بھی بخشش فرمائے. آکھو آمین. سستی دور کر کے چند کڑیاں صرف دو گلاں پیش کر کے تے اجازت چاہوں گا. جتنی دیر بیٹھنا ہے اللہ جل شانہ دے دین دی طلب لے کے بیٹھنا ہے. اصل چشتیاں دی محفل وچ ایک بھی مسئلہ ہوندہ ہے، اتنے نفس دا حصہ نہیں ہوندہ. دینی محفلہ بھی ہوندیاں نے، اور بھی لوگ میلاد مناؤندے نے، محفلہ کراندے نے. اتھے نعت خان ایسے ہوندے نے جڑے ویکھن چ سونے لگ دے نے، دل نو چنگے لگ دے نے. ہاں جی، بے ریش تے بیوٹی پارلر تو ہو کے آنا لے، پھر انہاں دیاں طرزاں، انہاں دیاں آوازاں، انہاں دیاں سوراں، وہ پھر کدھرے گانے نہ رل جاندی، کدھرے جناب ہوندہ حسن چٹ بندے نو باہ دیندہ ہے، یا وہ دفعہ لے ہوندے نے ٹھولکیاں میں جا کے نعتاں پڑھنا لے، یا
جھوٹ دے اندر لذت ہوندی جڑے مقررین واعظین ہوندے نے انہاں جھوٹ تو کم لینا ہوندا ہے خوشامد تو کم لینا ہوندا ہے یہ بھی چیز بندیاں نو بھائی رکھ دی تے پریشان نہیں ہون دیندی ساڈا مسئلہ ہے ساڈے کول گل ہوندی ہے سچی تے سدھی توجہ نہیں فرمائی نے دوستی تے مبنی ہوندی تے اے موجودہ جہان جڑا ہے اے دوستاں نو دشمن تے دشمناں نو سجن سمجھن والا ہے ساڈے نال تھوڑا جہا کوئی مسئلہ ہے لیکن الحمدللہ اساں ان ساریاں چیزاں نو برداشت کر سکنے پر دین مصطفیٰ وچ ڈنڈی نہیں مار سکتے توجہ نہیں فرمائی نہیں مدنی دے دین نو اساں ویچ نہیں سکتے بازاری نہیں بنا سکتے تو مہربانی فرماؤ الحمدللہ ساڑھے مرشد کریم بہت اعلیٰ نے ساڑھے استاد محترم بہت اعلیٰ نے ساڑھے کل جڑا دین ہے وہ بہت اعلیٰ ہے ساڑھے جڑے مدنی نے وہ سید لمبیاں نے تو اساں انشاءاللہ العزیز پاہمیں تھوڑے ہیں لیکن تھوڑے ہون دے باوجود اساں محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین نال محبت بھی کرنے تے دین لین دی سکھ بھی رکھنے تو مہربانی فرمانی ہے کوئی ایڈی گرمی نہیں الحمد تو سارے جٹا زمینداراں دی اولاداں جے محنت مزدوریاں کرن والے جے تھے کوئی سوسائٹی تے بیری ٹاؤن دا نہیں بیٹھا جڑا گرمی نال پھڑکن لگ پوے اور برائلر ککڑ وانگو توجہ نہیں فرمائی نے آپ کوئی بھی ایسے طبیعت مالک نہیں ایڈی گرمی یہ تو کچھ بھی نہیں تسی آپ ہی دس دے ہوندے جے کہ ساڑھے پیو دادے جیٹھ ہار دیاں گرمیاں میں جو روزے رکھ کے گندماں کٹائیاں کر دے رہے ہیں تو یہ تو کچھ بھی نہیں اساں برداشت کرانگے انشاءاللہ ساڑھے پسینے دا ایک ایک قطرہ ضرور اللہ دی بارگاہ گواہی دے گا کہ سونے ربا یہ تیرے دین دی خاطر پسینہ کڑواں دا رہا ہے سونے مدنی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا اگر جانورانو خبر ہو جائے کہ اساں مرنے تے موت دی تکلیف کی ہے حدیث پاک دا مفہوم ہے فرمایا تو انو کھان واسطے کوئی موٹا جانور نہ لبے جی فرمایا اگر جانورانو ایک خبر لگ جائے کہ ایسا مرنا ہے تے موت دی تکلیف تے شدت کی فرمایا تو انو کھان واسطے کوئی موٹا جانور نہ لبے تاں کر کے دوستا رسول کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی تو سیرتاں پڑھ کے ویخ جسم کمزور سن پر ایمان مضبوط سن جسم کیوں کمزور سن ادھر ویخ اسلام بدن دی پوجا کرن دا درس نہیں دیندہ اسلام ہمیشہ روح دی اصلاح کرن دا درس دیندہ روح نو خوراک دیندہ ہے روح نو تازگی دیندہ ہے روح نو زندہ کردہ ہے آج جہانے نفسانی یہودی کولے نفسانی سودے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین چنے روحانی فوائد بولتے صحیح نا روحانیت دی خوراک اسلام تو لبے گی اور بدن دی خوراک تینو زمین تو لبے گی زمین دیا خوراکاں منگن والا سب تو پہلا یہودی سی جنہیں آکھا سی سونیا ساڑھے کولن جنت دے کھانا ایک آؤں ہے منو سلوہ ہوندہ سی نا جو بے کے کھا لیندے سن عرض کر دے رہے یا کلیم اپنے رب نو آخ ساڑھے کول ہون ایک کھانے تے صبر نہیں ہوندہ میرے کو گلہ ایسیاں ذوق آلیاں نے تو سا سنیاں بھی نہیں پہلے تے سواد بھی دین کی انشاءاللہ اپنے رب نو آکھو ساڑھے کول ہون ایک کھانے تے صبر بولو تو صحیح کھانا کیڑا سی جنت دا ساتھوں صبر نہیں ہوندہ اپنے رب نو آکھو سانو ساگ دے وے سروں دے وے توجہ نہیں فرمائی مسر دے وے گندم دے وے گنڈے دے وے پیاز دے وے ہاں جی تاکہ اسی ہر روز نویاں پونیاں لائیے نویاں لستاں کھائیے رب فرماندہ کڈے بیوقوف نے جیڑے آلہ دے بدلے ادنا نو پہ مانگ دیں تو اے ادنا جہان جیڑا ہے دنیا دیا لذتاں تے دنیا دیا سہولتاں اور دنیا دیا سائشاں اس نو یہودیاں تے اللہ دے دشمنہ پسند فرمائے ایدھر ویخ آخرت دا جہان ہے مومنہ واسطے تے آخرت دا جہان
جسم دی پوجا پاٹ کر کے سونا نہیں ہوندا، ہمیشہ روح دے پیچھے چل کے سونا ہوندا۔ تے روح دی خوراک آسمانہ تو آئی، بولو دوستو، روح دی خوراک آسمانہ تو آئی۔ اللہ دا قرآن روح دی خوراک ہے۔ میرے مصطفیٰ دے فرمانے والی شان روح دی خوراک نے۔ تقوی پرہیزگاری روح دی خوراک ہے۔ جھوٹ چھڈنا روح نو تازہ کرنا ہے، شراب چھڈنا روح نو زندہ کرنا ہے۔ توجہ نہیں فرمائی نے؟ تو جیڑے روح پیچھے پہ جاندے نے وہ بابے فرید ورگے بن جاندے نے، جڑے جسم دی پوجا پیاٹ پیچھے پہ جاندے نے وہ ابو جہل تے ابو لہب جیسے بن جاندے۔ تو دوستو، سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ جان دے سن کہ جڈا ڈاڈا موٹا تازہ جسم ہوئے گا اوڈی جان اوکھی نکلے گی، ایسا کیوں نہ روح نو تازگی دے، روح نو زندہ کریے جنہیں تے موت نہیں، روح تے موت نہیں۔ توجہ نہیں فرمائی؟ وہ جسم تے موت ہے، روح تے موت نہیں۔ صرف اور صرف روح تے جسم دا تعلق رب جدا کر دے۔ بولتے صحیح، جنہ روح نو جسم دے تابع کر لیا انہاں نو پھر بہت تکلیفاں ہوندیاں نے، جنہ جسم نو روح دے تابع کر لیا انہاں دی جاناں انج نکلدیاں نے جنہیں مکھن چو وال کٹ لے۔ تاں کر کے سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا موت دی تکلیف انی ہے، یعنی صرف سونے نبی فرمایا دسے ہے، لیکن جنہوں تکلیف ہوندی ہوتے وہ جاندے نا، پیر باؤ فرمایا جاندے کی جان صاحب ہویاں دی ایتے وہ جانے جو مردہ۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرمایا جی میں 1000 ٹوٹے زندہ بندے دے کیتے جان۔ اور دوستو توجہ ہے جو کہ مرندہ پروگرام ہے، فرمایا جی میں 1000 زندہ بندے دے ٹوٹے تلوار نہ کیتے جان، اس تو چوکھی تکلیف بندے دی جان کنی ویلے ہوندی۔ اللہ توجہ ہے۔ سونے رب دے قرآن نو اپنے دل دماغ دے اندر تھا عطا فرماؤ، ذرا بولو۔ ارشاد ربانی رب العالمین جل شانہ اپنی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اپنی مخلوق دے نال محمد عربی صلی اللہ علیہ وسلم دے غلامہ نال خطاب فرماؤں ہے۔ ارشاد ربانی کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے۔ ادھر توجہ نہیں فرمائی؟ ہر جاندار نے موت دا ذائقہ، ہن تیری مرضی ہے اس موت والے ذائقے نو کوڑا بنا، اس موت والے ذائقے نو میٹھا بنا۔ توجہ نہیں فرمائی؟ ذائقے دا لفظ ہے او جڑا عمل سونے کر جاندا ہی، او جڑا شریعت مصطفیٰ تے چل جاندا ہے، محمد دی غلامی دا پٹا گل وچ پا لیندا ہی، او اپنی موت انج بنا لیندا ہی۔ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا بندہ دریا دی سمندر دی پانی دی جنگ لڑدیا کافران تو شہید ہوندا ہے، کافران تو گاٹا لہوں گئے۔ توجہ مردیا بول، ادھر غور کر، سجے کھبے نہیں ویکھنا، میں ویکھتے نوں کس درجے دی گل سناؤں لگا وا۔ سونے مدنی لاجپال صلی اللہ علیہ وسلم فرمایا وہ جیڑا بندہ کافراں نال اللہ دے دشمناں نال پانی وچ لڑدا لڑدا شہید ہوندا ہے، فرمایا موت دا انج سواد لیندا ہے جویں جیٹھ ہار دیا دھپاں وچ ٹھنڈا تے میٹھا مشروب لب جاندا ہے۔
جویں ٹھنڈے تے میٹھے شربت دا سواد گرمیاں جیٹ ہاڑ دیا دھوپاں وچ لبدا ہے ایسا موت دی چست لذت لیندا کیڑا جیڑا اللہ دے دین دی سر بلندی دی خاطر قتل ہوندا ہے پانی دی شہادت لیندا ہے اے جل ویکھ تاں کر کے شہید اللہ دی بارگاہ چ آکھن گے مولا سانو ایک بارا پھر بھیج پھر تیرے راہ وچ قتل ہوئیے پھر اٹھائے جائیے پھر قتل ہوئیے پھر اٹھائے جائیے او سونے تیرا میرا تے ایک باری مرن نو جی نہیں کردا ممتاز قادری ورگا تے التجاوا کردا ہے سونے جیڑا مطلوب دی غلامی تے ناموس پیچھے جھوٹا لین دا سواد آیا سی او تے ایسیاں وچ نہیں ابو او لذتاں وچ نہیں شوار میں وچ نہیں ون سمنیاں قسم خدا دی کر کے آنا آسائشہ وچ نہیں جیڑا محمد دی غلامی وچ مرن دا سواد آیا ہے اللہ فرماؤں او ہر جاندہ نے موت دا ذائقہ چکھنے کھن تیرے تے او تیرے تے اس نو کڑوا کر انو مٹھا کر انو سوادی کر انو بے لذتا کر تیری مرضی ہے میں تے عرض کرانگا شریعت تو چل جا محمد لگ پاک دی غلامی دا بڑا پال ہے آج موت دا نا سن کے پریلیاں لے لیا نے جب نبی دا غلام بنے گا تیری روح تڑپے گی سونے ایتھے جان چھٹے میں تیری کچھری لے جاوا تیری ازوارتاں دے سواد لے جاوا آئی درویکھی قسم خدا دی کر کے آنا وا ایک گل موت دی کر کے جمیں وعدہ کیتا دو گلہ کر کے اجازت چھوانگا آئی درویکھ مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ سرکار فتاوہ رضویہ شریف 9ویں جلد اس دے پرانے چھاپے دا صفحہ نمبر سی 715 یہ نوا چھاپا ہے ان دے وچ منو گل نظر نہیں آئی لیکن سکا گل لے پکی ہے لوہے توڑ گل لے صفحے بدل جان دینے چھاپے دے پرانے درویخ شاہ علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ قبرستان گئے کیوں گئے نے میرے مدنی فرمایا او جیڑا اپنے عمل سونے کرنا چاہتا دل نرم کرنا چاہتا بگیاڑا والا نہیں مومڑا والا دل رکھنا چاہتا ہے وہ ہر روز قبرستان جاوے جدو مریا نو دیکھے گا وہ خیال آئے گا وہ غلام رسول یہ تھے کوئی چودری پیا ہے کوئی ٹوانا پیا ہے کوئی رانا پیا ہے کوئی فرانا پیا ہے بڑے بڑیاں بلاواں پیاں نے جی اے نہیں رہنا تو بھی نہیں اپنے عمل سونے کر لے اپنے آپ لوگ کینڈے وچ کر لے ستا کر لے ادھر ویکھ شاہ علی مشکل کشا مدنی دے فرمانے علی شان دی روشنی دے اندر قبرستان گئے جا قبر دا کشف فرمایا ہے جنہوں کہنے نے ولایت دی اکھ تے ولایت دی زبان نال قبرہ والیاں نے پوچھ رہے نے اور دسو تھوڑا کی حال ہے مرن تو بعد دسو تھوڑا کی حال ہے یا میں دسا تھوڑے مرن تو بعد تھوڑے پچھلیاں دا کی حال ہے بولی ذرا قدوسی نہ کری تیری مہربانی اللہ تیرے کو علم ہور بداوے جے علم چوکھائی تا نہیں پیا بولنا تے میں عرض کرنا پہ رب ہور بداوے جے تھوڑا آئی تے پھر للہ جینیاں کو بول سبحان اللہ مولا علی مشکل کشا قبر والے نو مرن والے مردیاں نو فرما دے لے دسو تھوڑا کی حال ہے یا میں دسا تھوڑے پچھلے کا کی حال ہے جنہاں نو چھڈ آئے جے قبراں والے عرض کر دینے شالی اسا دسنے ہیں ساڈے نال کی بنے اسا دسنے ساڈے نال کی بنے اے سونا لی ساڑیاں اکھاں سکھ گئیاں جڑیاں نشیلیاں سی
بڑیاں سونیاں سی اکھاں مٹی نال مٹی ہو گئی ساڈے چہرے رل گئے ساڈے پیٹ پھٹ گئے مٹی نال مٹی ہو گئے ساڈیاں ہڈیاں بھی کھل گئی مرن تو بعد عذاب وکھرا گناہاں دا عذاب وکھرا تے جنہ شکلاں تے ناز کردے سا جنہ جوانیاں تے مان کردے سا نہ شکلاں رہیاں نہ جوانیاں رہیاں نہ حسن رہا سب کچھ مٹی ہو گیا ساڈے نال تے حال شاہ علی مشکل کشا فرما سچ باخ دے دے فرمایا ہن میں دساں تواڈے پچھلیاں دا حال او جنہ دی خاطر نہ حلال ویکھیا جے نہ حرام ویکھیا جے او پتر دی خاطر بڈی دی خاطر برادری دی خاطر مال دی خاطر دولت دی خاطر تساں ساری زندگی رب العالمین نو کنڈ کر کے رہے ساری زندگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عشق سینے وچ نہیں ہون دتا میں دسنا وا انہاں دا کی حال ہے تواڈے پتر تیریاں جائیداداں تے لڑ لڑ کے مر گئے تواڈیاں بیویاں نے اگے نکاح کر لے تواڈیاں برادریاں چھڈ گئیاں تیرے مال رول گئے جڑے پتراں دی خاطر اولاداں دی خاطر تو اللہ دے نزدیک نہیں ہو سکیا ہے او جنہ بڑھیاں دا پیار پاؤں دی خاطر ہی اونا دیا جوانیاں تے سواد لیندے رہے جے اونا نال بستری دے سواد لیندے رہے جے اونا تو لذتاں چاہندے رہے جے تواڈے مرن تو بعد تواڈیاں عورتاں نے اگے نکاح کر لے تیرے مرن تو بعد تیری اولاد لڑ لڑ کے مالاں تو مر گئی برادری چھڈ گئی مال رل گئے ادھر ویکھ شاہ علی مشکل کشا دسے آئے او جھلا انسان او جنہ دی خاطر تو اللہ تو دور ہے جنہ دی خاطر حبیب تو دور ہے او جنہ دی خاطر قرآن نو کنڈ کیتی بیٹھا ہے تیرے مرن تو بعد سارے چھڑ جان گے اور تاکہ نکاح کر لین گیا سجن تو سجن بندہ قبر تک سجن تو سجن بندہ قبر تک سکا پتر تیرے نال سوے گا نہیں او جڑے آکھدے سن تیرے بنا چھٹ نہیں لنگدا تینوں نہ ویکھا مینوں روٹی نہیں لنگدی تو نہ نظر آوے میری جان نکلدی ہے قسم خدا دی اوہی مرادا اوہی معشوقہ اوہی محبوب اوہی سجن قبر تک نہیں ہن واجند اپنی تے جے قبر وچ قبر تک نہیں تے قبر تو اگے جنہ کم آنا ہے ساڈا محمد بوٹا بولے آئے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ فرمایا جڑے کہندے سی مرانگے نال تیرے اج اونا وی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سی او دونوں دن راتی اج اونا وی باریاں دفن تو بعد کو بیٹھو رہے بولتے صحیح منجی مسیطے پچھائی پھٹا مسجد پچھایا رشتہ دار برادری لنگر پانی کھا کے نکل گئی ہاں جی پیو قبرستان ٹور گیا اماں جی قبرستان ٹور گئی پرا قبرستان ٹور گیا محبوبہ مشوقہ قبر مٹی دے سپرد کر کے آخر کنڈی لا کے دے وہ بھی ساؤں گئے بولتے صحیح آج انہاں بھی باریاں ماں
نے جدوں باغ وچ خزانے وال کھولے پنچھی اڈ گئے ماری اڈاریاں نے سبحان اللہ بولو تو صحیح ہو تو سبحان اللہ یہ ایسے الفاظ نے ایڈے حقیقت بھرے الفاظ نے جھوٹیاں نو سچی گل چنگی لگدی نہیں اساں انج سمجھ لیا بھی انج چشم پوشی کرن دے بادشاہ جڈی وڈی حقیقت ہوے گی اوڈی وڈی اسی انہوں سمجھا گے یار پتہ نہیں کسی ہور نال ہونا ہے میرے نال انج نہیں ہون لگا بولتے صحیح نہ یار سچی بولو اللہ قرآن دے اندر نصیحت بھی آ گئی ہر بندے نے مرنا ہے چلو سادے لفظاں دی گل کر دینا بولتے صحیح ہر بندے نو موت ہے ہر بندے نے چار پائی تے جانا ہے ہر بندہ مٹی نال مٹی ہوئے گا یہ تیری حقیقت ہے سچی بول تو جب یہ حقیقت ہے انسان کی تو میں پوچھنا پھر فخر کا دے ہوئے اوہ آکڑا ساڑیاں کھا دیاں اوہ ساڑے تکبر کھا دے اوہ ایسا تینج دی زندگی پہ گزارنے جی میں ساڑا مرن دا پروگرام ہی نہیں شاہ علی مشکل کو شاہ فرمایا اوہ مرنا لے تُسی دسو کس حال وچے اوہ ناکھے ساڑے چہرے مٹی نال مٹی ہو گئے گوشت پوشت سڑ گئے ساڑیاں آنکھاں گل گئیاں ساڑے پیٹ پھٹ گئے جیڑی ہڈیاں سان اندہ سرما بن گیا شاہ علی فرمایا جے تو اٹھنال اے حال ہویا ہے نا جے تسی اپنے جسم بچاؤنا چاہوں دے سو سبحان اللہ اپنے جسم سلامت رکھنا چاہوں دے سو قیامت تک تے فرمایا جنہ دی خاطر تسی یہ حلال حرام دی تمیز نہ کیتی شریعت نہ چلے پھر ساڑے کو بھی سن لو تو اٹھیاں بڑیاں نے نکاح نہ کر لے تو اٹھیاں اولاداں جائیداداں دی خاطر لڑ لڑ کے مر گئیاں تیری برادری چھوڑ گئی تیرے مال مٹ گئے شاہ علی فرمایا وہ جنہ اپنیاں قبراں تے اپنے جسمانو سلامت رکھنا ہے وہ پیچھے دی پرواہ نہیں کر دے ہمیشہ پیدا کرنا لے دی تابعداری کر دے بولو تے صحیح ایک گل مکمل ہوئی ہون دوجی سماعت فرما کھڑ کے در کے نظر سبحان اللہ ادھر ویکھ ایک بادشاہ غالباً روم دا بادشاہ سی کوئی انہوں حکایات دے اندر بڑے ہیں میں لب داریا میں ملیا نہیں ادھر ایک ہر سال اس نے کی کرنا 4 قسم دے لشکر تیار کرنے 4 قسم دے لشکر تیار کرنے حکیمہ دا لشکر ساری دنیا وچوں حکیم کٹھے کرنے سپاہ سلاراں دا لشکر دلیر تے بہادر اصلے نال لیس لوکاں دا لشکر کٹھا کرنا کنے ہو گئے ایک سونے چاندی تے تھال جوہرات لے کے تھالاں دا لشکر ہتھا میں تھال پھڑا دینے بادشاہی دا سارا خزانہ ان دے تھالا انہاں دے تھالا تے رکھ دینا چوتھا خوبصورت تے سونیاں عورتاں انہاں دا لشکر بناونا ٹر پینا جنگل دے اندر قبرستان سی قبرستان دے اندر ایک مقبرہ سی خوبصورت پہلے حکیمہ دا چکر اس کمرے وچ لواؤنا اونا کمرے دے وچ جڑا مقبرہ سی قبر سی ان دے اردا گردا حکیمہ پھرنا پھر کے باہر آ جانا پھر پچھو مالدار جانا پیسے دولت جوہرات جڑے تھال وچ لئی پھر دے سن اونا بھی 4 چویرے گھومنا باہر آ جانا پھر جناب جی او تلوارہ نال جری لشکر او دلیر تے بہادر لوکاں دا لشکر اس مقبرے نہیں داخل ہونا قبر دے گردا گرد پھر لے کے اونا بھی باہر آ جانا پھر دوشیزہ خوبصورت عورتاں نے اس دے اندر جانا اونا بھی پھیرا لینا تے باہر آ جانا جدو باہر آ جانا تے پھر روم دا بادشاہ آپ داخل ہو جاندہ سی داخل ہو کے قبر دے سراندی کھلو کے آکھنا
او پترا اگر تو واپس آ جاندا واپس آوندا حکیماں دی وجہ نال دعائیاں دی وجہ نال اگر تو واپس آ سکدا اے سارے حکیم میں تیرے تے لا چھڑدا تینوں زندہ کر دے اگر پترا تو مال دولت نال واپس آ سکدا سے میں بادشاہیاں دے خزانے دے چھڑدا پر تینوں مرن نہ دیندا بولو پراوا او پترا اگر جنگ کر کے تیری جان بچ سکتی میں پوری دنیا تیس نیس کر دینی سی پر پترا تینوں مرن نہیں سی دینا او پترا جے حسن تے عشق دی وجہ نال تو بچ جاندا میں جگ دیاں عورتاں تیریاں غلام ہی بنا چھڑدا لیکن پترا تینوں او ذات لے گئی جتھے نہ حکیم چل سکدے نے او جتھے نہ لڑائیاں چل سکدیاں نے او جتھے نہ مال چل سکدا ہے نہ کسے دی سفارش چل سکدی ہے پترا میں بھی ہتھوں خالی ہاں میں ایتھے مجبور ہاں کچھ نہیں کر سکدا او بچیا تیرا اللہ ہی حافظ میں تینوں نہیں بچا سکدا اگر تینوں بچا حکیم سکدے تے جگ دے حکیم تیرے پیچھے لا دیندا او بولتے صحیح نا فرمایا پترا موت چیز ہی ایسی اس جہان دے اندر جدو رب فرشتہ بھیج دے اسرائیل علیہ السلام بولتے صحیح جدو روح قبض کرے نہ پھر اتھے حکیماں دی کوئی مجال ہے نہ اتھے سفارشاں دی نہ لڑ جھگڑ کے بندہ بچ سکتا ہے اتھے کسے دی مجال نہیں پترا اگر میرے بس ہوندا تے انہاں چیزاں دے بس ہوندا تے تینوں کدی مرن نہ دیندا او بزرگاں لکھیا کہ موت تینوں 7 تیماں تے لوہے دیا حفاظتاں وچ بھی آ کے رہنی تے جے اس ذائقے نو چکھنے ہی چکھنے تے پھر ہن اس ذائقے تو نہ بچ اس موت والے ذائقے نو مٹھا کر لے بولتے صحیح اوتھے تے بچ سکدے ہی نہیں کیویں آندے نے بکرے دی ماں کا تو خیر مناوے گی بولتے صحیح نہ یار انہیں چھری تھلے آنے ہی آنے وہ چھری تھلے آنے ہی آنے ہر بندہ مومن کافر مسلم سب نے ہونے توجہ نہیں فرمائی نے لیکن مدنی دی غلامی دا فائدہ اے ہوندا ہے قرآن پیچھے چلن دے فائدے ہوندے نے رب رحمان پیچھے چلن دے فائدے ہوندے نے اے پھر موت کوڑی نہیں مٹھی بن جاندی بولو تے صحیح نا پھر موت تو بندہ گھبراوندا موت تو بندہ ڈردا سچی بول میرا حسین ڈرے بولتے صحیح نہ ذرا روکنا سبحان اللہ مدنی دے یار موت نو لب دے سن تے موت اگے کے بھج دی سی اسی اگے کے بھجنے موت ساڈے پیچھے آ توجہ نہیں فرمائی اساں بچن دی کوشش کرنے موت ساڈے پیچھے آ دوستو سیانا بندہ ذی شعور بندہ ہاں جی لا یشعرون دا مصداق نہ ہوئے لا یاقلون دا مصداق نہ ہوئے عقل والا بندہ شعور والا بندہ جنہوں رب جل شان ہونے عقل عطا فرمائی اور اپنا محبوب عطا فرمایا او بندہ کدی بھی کھلے ڈنگرا وانگو زندگی نہیں جے گزارتا کدی بھی کھلے ڈنگرا وانگو زندگی نہیں جے گزارتا اے جہان جیڑا ظالم اج بنے ہیں قسم خدا دی وہ صرف جسم دے سودے عام ہوئے نے جسم دی پوجا پاٹ والے سودے عام ہوئے نے یقین کر لو جنہ دے گھراں وچ کالے ہی جم دے سن اج انہاں دے گھراں وچ شاہ رخ ورگے جمن ڈے نے توجہ نہیں فرمائی نے وہ کی وجہ ہے جویں نہیں وہ ٹیکے رکھیندے جانوراں چ بولتے صحیح ذرا ذوق نال وہ ٹیکے دیا نسلیں رہ گئی نے جہان بن گیا قسم خدا دی کر کے آنا
जिसम की पूजा पाठ इन सोहना किवें करना है, पलकां किवें बनाउणियां ने, हाँ जी गल्लां नूं 3 दिनां च गोरा गोरा किवें करना है, हाँ जी कपड़ा किवें दा पाउणा जिहड़ा जिसम नूं जरर ना देवे, बूट किवें दा पाईए जिहड़ा हौला भी होवे नरम भी होवे। तवज्जो नहीं फरमाई ने। सौना किस बैड ते 3-3 फुट बंदा थल्ले निगर जावे, 5-5 लाख दे बैड, 7-7 लाख दे बैड, कसम खुदा दी कल्ले बैड जिथे सौना है वो जिसम की जरूरत पूरी करने वास्ते 7-7 लाख दे बैड। अच्छा शाह अली कमले सन माज़अल्लाह जिहड़े मिट्टी ते सौ जाते सन, बोलते सही ना, हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम पत्थर ते सौ जाते सन, वो जानते सन। मदनी फरमाया साडा की है दुनिया नाल, दुनिया दा की है मैं मुहम्मद नाल। फरमाया साडी मिसाल इंज जिवें मुसाफर गर्मी दे मौसम च झट दरखत दा साया लैंदा है, साया मुक्या नहीं, मुसाफर टुरिया नहीं। बोलते सही ना, वो चलिया है जान मुसाफरां दा है, असी मुसाफर हाँ ते असी मुसाफर कदी भी उन्ना भार नहीं चाहते जिहड़ा काटा तोड़ देवे। बोलते सही ना, वो जरूरत दा ज़्यादा राह रहिंदा है जिस नाल सौखा ते हौला कब्र विच टुर जावे। बोलते सही ना यार। तो ये जिसम दे सौदे यहूदी वन समन्ने कढ़ रहा ताकि रूह इन्हां दी मुर्दा हो जाए। हम रूहानी हैं, हम जिस्मानी नहीं है। बोलते सही ना, जिस्मानी असां बाबा बुल्ले शाह अपना बाबा फरीद सरकार इवें नहीं सी फरमाया रुखी सुखी खा फरीदा ठंडा पानी पी, ना वेख पराइयां चोपड़ियां ते ना ललचावी जी, रोटी साडी काठ दी लावे साडी भुख, जेड़े खाणगे चोपड़ियां सहणगे ओही। यहूदी छित्र पवाउणा चाहुंदा सानू, यहूदी जिवें आप छित्र खावेगा अल्लाह रसूल तो इवें सानू भी जलील करना चाहता है। अपनी रूह कर, रूह जिंदा होंदी है, जिसम दुनिया के मामलात नाल पलदा है ते फलदा है। तवज्जो नहीं फरमाई जे। दुआ है अल्लाह दी बारगाह दे अंदर सानू रूहानी रब बनावे। मौत ते मरना ही मरना है, मरना ही मरना है। तेन तवज्जो बैजो जींदियां को बोलो सुभान अल्लाह। 3 जिंदगी दे तेरे दर्जे ने जिन्हों कहते ने स्टैप, बोलो जरा दौक नाल। वो 3 ने बच्चा, बच्चियां आला ते कालियों चिट्टी। फसल पक जाए तो अगले फिर फसलां पक्कियां छड्ड दे, दातरी फेरनी पै जाती। बोलते सही। तो जे दोस्ता बच्चा है तो मौत बच्चों भी नहीं वेंदी, क्यों भाई? जे जवान है तो मौत जवानियां तोड़ देंदी, जवानियां दे सरिये मरोड़ देंदी। तो जे बुढ़ा है तो मौत बुढ़ेपे का भी हया कर दी आके रहनी। जब आके रहनी तो फिर इस मौत नूं सोहना बना। शेर तकरीर दा इख्तिताम साडा पीर बाहू बोलिया। साडा पीर बाहू फरमाउंदा है जे जूंदे की जान सार मोयांदी, एता ओ जाने जो मरदा हू कबरां दे विच ओ यारा अन्न ना पानी उत्थे खर्च लुड़ींदा ही। अच्छा मैं मौत की गल करना तो बंदे सज्जे खब्बे वेंदे भी तेरे वास्ते भी होंदी है। मुकर्रर वाला मैनूं उंगल चप्पा देना नहीं आउंदा, ना तुसीं हसो तो नाले मौत दीयां गल्लां सुनो। तवज्जो नहीं फरमाई। मेरी तबीयत नहीं होवे मेरा सजीदा मिजाज, अल्लाह इवें ही रखे। आखो आमीन। मैं मौत कब्र अशर की गल करना, बंदे आपस वेखदे ने भी किन्नी गल हो रही है, किन्ने मरना है तो कदों मरना है। आपस तुसीं वेख रहे जे, कसम खुदा दी मरना है, वो सारे ही आपा मरना है। बोलते सही ना। पीर बाऊ फरमाया जिऊंदे की जान सार मोया दी, सार मैंने आउंदा खबर एता ओ जाने जो मरदा हू कबरां दे विच अन्न ना पानी उत्थे खर्च लुड़ींदा ही। घर दा हू एक विछोड़ा ओ मां प्यो भाइया ओ दूजा अज़ाब
قبردار ہوں میں قربانی ہونا تو باہو جیڑا وچ حیاتی مردہ فرمایا میں تے انہوں دے صدقے تے واری جاواں گا جیڑا جسم دا عاشق نہ بنے روح دا بنے کی مطلب خیشہ ایتھے مار لوے اگے رب دے فضل تے خیرہ نے دعا ہے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق دے نور الدین صاحب اٹھو